نہ مرو چوک دے پرو ایویں خام خواہ تساں ہمیشہ میرا سر کھادی رہ ویندے ہو کمنٹاں کر کے فیس بک دے اتنے یار اساں آندے ہیں سعودی اندے یار میں کہیں کو بادھ کے جلی پیا کیا تساں آؤ تھوڑا رستہ میرے کنے کھلا ہے تساں آونا اپنے پیسے دے نال ہے لیکن اتھا آ کے ولا دھاڑ نہیں کرنا اہم گال یہ ہے جن وجہ تو میں تو کو رکیندا بھائی اللہ دے بندے جڑے 8-10 لاکھ تساں لا کے اتھا آندے ہو نہ اتھا ہی کوئی چھوٹا موٹا کام گزران کرو یار کیوں تساں 24 کروڑ عوام جے ٹکر کھا سکدا پہ تساں نہیں وے کھا سکدے ولا تساں ہن یہ گال بھی کرے سو تو ساکوں جو آدھا پہ رکیندا پہ تو آپ کیوں گیا کھڑی ہمیشہ یہ سوال ہوندے میرے کولو کہ ساکوں رکیندا پہ تو آپ کیوں گیا کھڑی یار میں آ کے پتھا کھڑا ہی تو ڈیدا کھڑا ہی تو دے حالات تہوں تو کو دسیندا ولا تو یہ خاطر تو کو آدھا تساں جڑے 8-10 لاکھ بھر کے اتھا آندے ہو انہیں 8-10 لاکھ دا تساں اتھے ہی اپنا کام گزران کرو کیوں نہیں تھیندا پاکستان دے وچ 8-10 لاکھ روپے نال کام گزران بہت چنگا کام گزران تھیندے بیا کشے ہی نہ کرو کوئی چھوٹا موٹا مویشی کا پالو یہ میں تو جی چیز دکھ لینا پہ نا یہ دیکھو یہ سلاں بنے لاتن یہ سیل وچیندا کتنے دا پہ 1000 سیل 150 ریال دا وچیندے 1000 سیل پورا وقت بھی انہیں کو بڑھائے ہوئے تقریباً مہینہ تھیا پہ میں بڑھا کے جو رکھے نے لاتھن تھے کوئی گھنڑ آوے دے ویچن کوئی چاوڑ ہی نہیں اندا پیا اویں لاتھن دے پہ تیرے سامنے چٹے لگے لاتھن سو لاتھن تھے وقت ہی 1000 سیل 150 ریال دا وچیندے اون دے وچ سیمنٹ دا پیسہ ہی نکل دے اون دے وچ بڑھاون والے مزدوراں دا ہی نکل دے اون دے وچ پانی دا ہی نکل دے جڑا کہ ایک ٹینکی 200 ریال دا اندے پانی تے اون دے وچوں ای مکان دا کرایہ ہی نکل دے ای دے وچوں کھاون پیون ہی نکل دے یعنی کہ کم اگر چلدا رہے ونجے تو ایک بھی گل ہے کم چلدا ہی کہیں نہیں پیا انہیں شدے دا تے کم بالکل رکا پے دے پو اویں لاتھن تے یہ خاطر میں تو کو آدھا تساں کوشش کرو تھیں اپنے ملک دے وچ کام گزران کرو جیرے کشے تساں اتھاں کماون چاہندے ہو جیرے لا کے اتھاں آندے ہو انہیں پیسے دا تساں کوئی چھوٹا موٹا کام جو اتھاں کر گھنسو اینک نے ڈھیر کمے سو خدا دی قسم ہے کہ لو ڈھیر کمے سو بلا اپنے گھر دے وچ ہو سو خوش ہو سو ڈک سو کہ موجود ہو سو آکھن دا مقصد صرف ہے باقی اون کے علاوہ دا میرے منہ کوئی نہیں کھاونا آون چاہندے ہو میرے کنے رستے کھلے ہیں تہاڈا خرچہ تہاڈا اپنا لگ سی تھڈے کھاؤ سو اتھاں آ کے کفیلے دے رولے بھگے سو جو ہی تھاں پج سو نا قدم جرلے رکھے سو صرف ایک چیز دا بچت تھی سی وہ یہ شے میں تو کو لکھ لینا زوم ذرا کر کے یہ مکہ مکرمہ ہے دے دیکھو ٹاور مکہ دا صرف جو بچ سی عمرہ کرے سو یار میں حرم دے حدود دے وچ کھڑ کے تو کوڑ تے گئے نہیں مرنا پیا تساں مطلب سمجھی پیا ہوے کہ کوڑ مرنا پیا بلوچ قسم کر کے تو کہندا پیا کمے دے حالات کوئی نہیں مزدور ذلیل و خوار ای ملک دے وچ کم سے کم کماون کیتے نہ ہو کام کیتے نہ ہو باقی آؤ اللہ دے گھر دے زیارتیں کیتے آؤ عمرے کرن آؤ حج کرن آؤ باقی میں ٹورسٹ ویزے تے آؤ وزٹ ویزے کھلے پین سیر و تفریح کر ونجو دیکھ ونجو ملک کو ایکسپلور کرو وہ ایک بھی گال ہے جہاں تک رہندی پئی کام والی گال نہ وے تو میں پہ نہ وے او سو عذاب کھو سو صرف عذاب کھو سو بیا کشے نہ کھو سو ہاں ایک آخری گال تھیندے وہ آدھن یار ہر کہیں دی اپنی نصیب یار نصیب جڑی چیز دسدی پئی اون دے وچ نصیب دی کیا گال ہوندی ہے کیڑی گال ہے نصیب والی اون دے وچ تساں کوئی گال نصیب والی کہیں نہیں صرف اور صرف ساری رج دی گال ہے ساکو پاکستان دے وچ آرام نہیں ہوندا دوجی گال ہے اساں جنہیں سفرے دے اوتے روٹی کھا دے انہیں کو ساکو چنگیر تے روٹی روح نہیں دیندا خوش رہو اللہ نگہبان اللہ حافظ